جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فچانا، لہندے پنجاب دی ثقافت دا کرنے ولاگ شروع۔ کل محمد جان تے میں دو کریڑیاں مٹی دیاں لے آندیاں تے ایہہ سٹنیاں نیں اُتے۔ تھلے جیہڑا ہے نا، ایہہ کچرا کھچ کے تھلے کرنا ہے تے جگہ کرنی ہے سیٹ، کیوں جو ایہہ پارک اس پاسے ہوسی تے چھاویں اوتھے بہہ رہیا تے دھپ سیکنی ہووے تے ایتھے بہہ رہیا۔ گیٹ توں باہر جگہ سیٹ کردے پئے آں۔ مٹھی عید آون والی تے مٹھی عید تے جیہڑا ہے نا کوئی آئے گئے مہمان جیہڑا ہے نا، انہاں واسطے جگہ صاف ہونا ضروری ہے۔ تے اینوں سطح ہموار کر کے تھلے اس کچرے دی تے اُتے مٹی سٹساں۔ محمد جان، جے تھڑ گیا سی مڑ ہور لے آساں۔ تے ایہہ اس واسطے تاں کر رہے آں بھئی اج انہاں نوں چھٹی ہے سکول توں۔ تے ایویں پچھے چھک کے لئی چل، کہیں نہ مار۔ اے ابو نوں مگر ماردا پیا کہ۔ تھوڑا جیہا میں کہیا گیٹ توں باہر سیٹ اپ کر دئیے۔ ہاں جی۔ کیوں جو اگوں عید آندی پئی ہے، ماہ رمضان دے تے گنویں دینہہ ہے۔ آہو۔ تے روزے لگدے پتہ ہی نہیں لگنا۔ ہاں جی۔ ایہہ ہن اکو جیہی کروں نا جگہ۔ دوست کوئی اپنے کول جیہڑے آنے نیں عید تے، مٹھی عیدی لوین یا دیوین، تے باہر جیہڑا نا سیٹ اپ کرنا چاہیدا ہے۔ ایہہ درخت گمبی دا اک نواں لایا، ایندا اللہ کیتا پوٹ جیہڑی کڈھ گیا ہے تے چھاورا ایندا ہی بن جاسی گرمیاں دے وچ چھاں۔ اک منجی تے اس سال بنا جاسی تے پانی اینوں روزانہ دا دینا۔ محمد جان، ایدوں آپاں پہلے سیٹ اپ کر لئیے نا، اتھوں نال نال سولنگ دے۔ تے اوہدے مطابق مڑ اگلا کردے جاساں۔ چورس نہ اتھے بنائیے۔ ہیں؟ چورس۔ چورس نہ، ایہہ لما ہی نال نال سولنگ دے نا، پر فٹ اک بچانی۔ اچھا۔ ہاں، اتنا رکھ، کیوں جے اتھے نال گلاب لانے نیں دوناں سائیڈاں تے۔ چل اتھے کر۔ جیویں اوہ پرلوں پاسوں کھالی بنائی نا، اس طرح ایدھر وی کھالی بنا کے سولنگ دے نال نال گلاب لانے نیں۔ اس توں پچھاں پچھاں دیوار۔ مٹی جیہڑی ہے نا، تھوڑی جیہی تھڑ گئی۔ ہاں جی، تے اوہ مڑ جیہڑا ہیٹھ کچرا کچرا روڑی والا جیہڑا سیٹ کیتا نا۔ ہاں جی۔ تے اوہدے اُتے مٹی دینی ضروری ہے۔ دو کریڑیاں جیہڑیاں لے گیا سی یار، اوہ ختم ہو گئی۔ اوہ پا دتی ہے۔ ہاں جی۔ اُتے تھوڑا جیہا پانی ڈراپ۔ تے اج ریڑھی اک ہور چا لینے آں۔ لے لے۔ تے اوہ سیٹ کر دیساں۔ ٹھیک۔ اگوں اگوں گیٹ دے نال نال۔ ہاں جی۔ تے کل پرسوں تائیں فیر مڑ ریڑھی اک سٹ لیساں۔ ہاں جی، خوبصورتی وی بڑی سوہنی جگہ، کتنی پیاری لگدی پئی۔ تھوڑی جیہی کہی مار کے تے کجھ کیتی ہے۔ ہاں جی۔ جسے پھل بوٹیاں لانیاں ہن، ہاں جی، گارڈن بڑا اچھا لگنا، نالے باہرلا جیہڑا سین منظر ہے گیٹ توں باہر والا، ہاں جی۔ اوہ بڑا پیارا لگنا اپنا۔ ہاں جی۔ تے جیہڑا نا کم کیتیاں، جیہڑا ہے نا صفائی کرنی چاہیدی، کم کیتیاں ہوندا ہے۔ ہاں جی۔ تے اج تہانوں چھٹی تاں کر کے جیہڑا نا اپنا تے سیٹ کی کر لئی جگہ وی۔ ہاں جی۔ تے مٹی دی ریڑھی جیہڑی نا اوہ وی آپاں لے کے آ جاندے آں، بھر کے لیانی ہے۔ ہاں جی۔ کل آ کے بھاویں چاڑھنی پوے نا۔ ٹھیک۔ ابو جی، کھیتوں میں پہنچ گئے ہیں؟ ہاں جی۔ ہاں، بس پہنچ گئے۔ ہاں جی۔ اتر جاؤ۔ اتر جائیے۔ بھائی، اتر جاؤ۔ ابو جی نے کہیا مجھے نا، ایان۔ اتر جاؤ۔ قدرتی ایک چھپر بنیا کھڑا ہے۔ ہاں جی۔ ہاں، جیہڑا نا قدرتی طور تے جیہڑا نا گھر بنیا کھلوتا ہے تے اسی اپنے کھیتاں دے وچ پہنچ آئے ہاں۔ ابو جی جیہڑا نا گدھا ریڑھی تھلے لے کے جا رہے نیں۔ اک سڑک جیہی بنائی ہوئی ہے کھیتاں دے وچ، اس تے اتھوں جیہڑا نا اپنے کھیتاں وچوں مٹی اٹھانی ہے تے مٹی اٹھا کے جیہڑا نا پرائی ڈالنی ہے۔ ایان بھائی نے کسی چک لئی ہے تے اوہ جیہڑا نا ہن مٹی کو اٹھانے لگا ہے اور ریڑھی پر ڈالنے لگا ہے اور پھر ہم چلے جائیں گے۔ ہاں جی، ہم نے ریڑھی بھرنی مٹی کی۔ ہاں جی۔ اور پھر ہم نے مٹی ہے بھرنے کی جو ہے وہ ریڑھی ہے، وہ بھرنے کی جو ہے وہ مٹی ہے۔ تے ریڑھی پر سے۔ ہیں؟ ریڑھی پر سے۔ ریڑھی پر سے۔ ریڑھی پر سے جو مٹی ہے وہ بھرنی ہے۔ چل آ جا۔ اتھوں ہی پاؤ۔ ادھر سے اٹھانی ہے، ادھر سے۔ ہاں، ادھر سے اٹھانی ہے۔ تم ادھر سے چکو، ہم ادھر سے اٹھاتے ہیں اور ریڑھی کے اوپر پھینکتے ہیں۔ ہم نے جو ٹائروں کی ہے نا وہ جگہ، اچھا، وہ چھوڑ دینی ہے۔ ہاں جی، ہاں جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیوں جو ٹائر آسانی سے وہ اوپر کی طرف وہ چڑھ جائیں۔ ادھر سے راستہ بھی ہے۔ دھکا بھی لگانا پڑے۔ رستے سے جو ریڑھیاں ہیں جو وہ اوپر چڑھ جائیں گی۔ اچھا۔ یہاں سے زمین کی جو ہے نا وہ اونچائی ہے۔ اونچائی بہت ہے۔ اچھا، اچھا، ہاں جی۔ اس لیے اٹھا رہے ہیں۔ ہاں جی۔ اور پولی مٹی ہے۔ ہاں جی۔ اٹھانا بھی آسان ہے۔ ٹھیک ہے۔ آپ بھی زور لگائیں۔ اچھا۔ آپ بھی اٹھائیں۔ ابو جی کی ہیلپ کر رہے ہیں ہم، کیونکہ آج ہمیں چھٹی ہے اور گھر بھی خوبصورت لگے۔ ایان، زیادہ ڈونگھی نہ پٹ، اکو ٹپا چا اتوں اتوں۔ اے یار، ابا کیا ہے؟ ایان، زیادہ ڈونگھی نہ پٹ۔ ہاں۔ پنجابی ابو بولنے آئی۔ اکو ٹپا اتوں اتوں چا۔ اردو چ بولو، اردو چ۔ اردو میں بات کیا کرو۔ ہاں؟ وہ آگے سے اٹھاؤ نا، وہ آگے سے سڑک کے کنارے تک اٹھاؤ۔ آگے، آگے سے۔ چڑھا لیں گے، آگے سے اٹھاؤ۔ اٹھاؤ، اٹھاؤ، پاٹو، پاٹو، پاٹو۔ آگے سے ریڑھی پر ساٹو، آگے سے۔ منٹ مار کے پاٹو، منٹ مار کے پاٹو۔ پاٹو۔ آہو، اردو آپ کو سکھا رہا ہوں نا۔ اچھی طرح پاٹو یار، کائی کو آپ ٹانگوں کی طرف کیوں کھینچ کر لے جاتے ہو؟ آپ ادھر سے ٹانگیں جوڑو نا، ایک سائیڈ پہ ٹانگیں جوڑو، ایک سائیڈ پہ کرو ٹانگیں۔ اس طرح کائی لگ جائے گی آپ کو پاؤں کی طرف۔ اس طرح ٹپا بھر کے اتے سٹی جا، اس طرح۔ ٹانگیں وچ کر لا ٹوئے دے۔ بچوں کو جو وال سکھا رہا ہوں کائی کے کام کرنے کا۔ تو محمد ایان جو ہے نا، بھی شرارتی بچہ ہے، کام میں بھی شرارتیں کرتا ہے۔ اٹھتے ہوئے شروع ہوتا ہے، جب جاگتا ہے تو شرارتیں شروع کر دیتا ہے اور سوتے تک، مغرب کے بعد سوتا ہوتا ہے نا، اس تک وہ، ہاں؟ ہاں، مغرب کے بعد عشاء ہوتا ہے، عشاء کو ہم سوتا بولتے ہیں، اور سوتے تک یعنی کہ سونے تک۔ گھر میں ایسا بچہ ایک نہ ایک ہونا چاہیے جو شرارتیں کرتا رہتا ہو، کیوں جو گھر میں وہ مذاق۔ چھیتی کر، چھیتی مائی۔ گھرے گیا کہ اٹھ گیا؟ ایان، اٹھ گیا کہ گھرے گیا؟ ادھر لاؤ فیضان، میں اٹھاتا ہوں۔ اب میں پاٹتا ہوں مٹی۔ ادھر لاؤ۔ یہ دیکھو، کرین جو ہے نا وہ، ہیں؟ کون سٹاؤ؟ او، لوگی ہوری؟ اچھا، جو ہمارے ایک گاؤں میں نا 31 اگست کو دریا راوی کا سیلابی ریلے کا پانی آیا تھا، تو کچھ غریب لوگوں کا بہت نقصان ہوا تھا، ان کے مکانات گر گئے تھے۔ اب وہ اپنی مدد آپ کے تحت اور ہاں جی، JCB لے کر آیا۔ مریم نواز کی مدد کے تحت اس نے بہت کچھ امداد دی ہے نا غریب لوگوں کو جن کو مکان گر گئے تھے۔ ہاں جی۔ تو ان کی وزیر اعلیٰ کی مدد کی طرف سے ان کو رقم ملی ہے۔ ابو، بھائی نہیں جانا تے اتھے بس ٹویا جیہا پھردے رہیا۔ ہاں۔ او بھائی نہیں۔ اور آج سلام دعا کر لئی۔ آ جا۔ 31 اگست نوں سیلابی ریلے چ پانی جیہڑا آیا ہا نا، اوہدے نال اساں ایسے کرین نال اساں ایتھوں پکی وی بنائی ہے۔ ہاں جی، شگاف پیا۔ یعنی کہ رستہ جیہڑا ساڈے گاؤں نوں جاندا ہے نا، اوہ وی اساں ٹھیک کروایا ہا ایہناں بھائیاں کولوں۔ تے اج مڑ بھائی آ گئے نیں ساڈے گاؤں دے وچ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں، کدھر چلا ہے؟ ہمارے گاؤں میں جا رہے ہیں، ادھر نا کسی کی وہ بھرائی ڈالنی ہے نا، جہاں وہ ان کا وہ مکانات ہیں نا، وہ مطلب گہرائی میں ہیں، تو انہوں نے بھرائی ڈال کر اونچائی، اپنی مکانات کی اونچائی کرنی ہے۔ اور ہم جو ہے اپنی مدد آپ کے تحت لگے ہوئے ہیں، کھوتی ریڑھی سے ہم جو مٹی بھر رہے ہیں، ہم اپنی مدد آپ کے تحت اپنے وہ مکانات کا دفاع کر رہے ہیں۔ ہمارے پاس اتنا سرمایہ نہیں کہ ہم کرین لے آئیں اور کرین سے جو مٹی ڈلوائیں۔ تو کرین آپ دیکھ رہے ہیں۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ کدھر چلے؟ اور آ جا۔ دیکھے میں نے مریم نواز 5 کروڑ روپیہ کمایا۔ ہاں، چھڈ دے کر مری۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی؟ اور سناؤ، کیا حال ہے؟ کائی لے جاواں جی؟ اور ٹھیک ٹھاک۔ تے ایہہ ٹرالی چ لدی کے؟ ایہہ کنڈا لا کے۔ چا کے؟ ٹویا۔ ٹویا۔ ٹویا بنایا۔ ہاں۔ اس تے نیچے لگی ہے۔ اچھا، تے کتھے چلے نیں بھرائی پاؤن؟ اس چاکے تے۔ کون پوا رہیا؟ پتہ نہیں، کل اگلے دن بندہ اوتھے آ گیا، سانوں نمبر دے ہور گیا۔ مظہر یار، ادھر ریڑھی ٹپانی آ، ادھر ٹپا لئی۔ مٹی پوانی ہے تاں ٹپا کے رکھ دینے آں۔ کون لائے جی؟ ایہناں پہلے ساڈی پکی ٹھیک کر گئے ہاں، جیہڑا سیلاب دے تے پانی نال شگاف پے گیا ہا۔ تے اوہ ویر میرے آئے نیں اج فیر۔ 3 مہینے پہلے آئے سی۔ 3 مہینے، ہاں، بالکل 3 مہینے۔ تے ویلکم اسی تہانوں آہنے آں ساڈے گاؤں دے وچ تسی نا۔ کئی دوویں ساڈیاں۔ بھرتی پاؤندی ہے اوتھے اوتھے بالکل۔ ساڈیاں دوویں۔ تے بہت اچھا کم کردے نیں تے تھوڑے جیہے ٹائم which بہت اچھے پیسے کماندے نیں، کیوں جو ایہہ پیسے، ایہہ بہت زیادہ پیسے نال جیہڑا ہے نا مشین ایہناں خریدی ہوئی ہے تے اپنا جیہڑا ہے نا کاروبار ایہناں شروع کیتا ہویا ہے۔ تے اللہ دی ذات پاک تہاڈے کاروبار ترقی عطا فرماوے۔ چلو اسی وی چلنے آں، تہانوں آ ملنے آں فیر اوتھے۔ 5 وجے اوتھے جیہڑی ہے نا، ہاں جی۔ ماڑی جیہی ویڈیو بنانی۔ ویڈیو دی پاروں وی سانوں آکھ رہے نیں بھئی اوتھے آ کے تسی ویڈیو بنانی۔ ایدھروں ہی ہو جاؤ۔ تے ایہہ کل 4 وجے۔ اچھا۔ آہو۔ ڈیلی آؤندی میں۔ ہاں، ڈیلی، ڈیلی۔ تے اوہ فون سبسکرائب آپ کیتا ہویا؟ ٹھیک۔ کوئی نہیں کیتا ہویا۔ کیتا ہویا۔ اوہدا کی ناں ہیگا؟ کوئی نہیں۔ کی ناں ہیگا؟ ہیں؟ پٹیالہ منڈا۔ پٹیالہ منڈا۔ ہاں۔ اک فیضان ہے۔ اک فیضان ہے، ادھر بھی لے۔ چلو، بٹن سبسکرائب کر دے، آ جاویں، ہاں۔ آ جانے۔ لو جی، ٹرالی دے وچ مشین لد کے جا رہے نیں تے کافی ساری مٹی پانی نیں۔ ساڈے گاؤں دے وچ کسے اوہناں نوں بلایا ہے تے کیوں جو سانوں خطرہ ہے، ہر سال سیلاب آؤندا رہنا۔ دریا راوی دے بالکل کنارے تے ساڈا گاؤں ہے تے اسی ہن چلے آں آپدی ریڑھی مٹی دی بھرن کان تے اسی وی مٹی دی ریڑھی بھر کے تے چلنے آں گھر واپس۔ جی، ریڑھی مٹی بھر دتی۔ تے 1 منٹ کھلو جا، رستہ ویکھ لین لگو۔ تے دھکا لا کے چڑھنا ہے۔ اے ٹائر آ گیا وچ۔ زور لانا پوسی آپاں ساریاں نوں۔ ہاں، کر کے۔ اب ٹرالی ہٹی ہوندی۔ کدھر پچھے جانا؟ ہاں، او وسیراں دی ڈھاری۔ او ہن آئی ہے نا بنا لا۔ پرلے پاسے۔ تے دو پورا اس نے، دو۔ تو یہی ٹپ جانی کچی، تو پکی۔ نہیں، نہیں جانا پکی، جیہڑے سارا لوک ہن جاندی، او تیری نال دو۔ اس نے آ جا۔ او پٹھان اوت قوم ہوندی ہے۔ ایہہ تاڑا ماشا سانوں نہیں پتا۔ بھل کے آ گئے ساڈے گاؤں والے۔ واپس جا رہے ہیں۔ او پچھلی پل ٹپنیاں نیں۔ تے ادھر آ گئے نیں بھل کے۔ اچھا، ہن آپدی ریڑھی جیہڑی ہے نا مٹی والی۔ ابو جی تے ایان بھائی جیہڑا نا ہن کھوتے ریڑھی لے آؤنے۔ اٹھا لا، اٹھا لا، اٹھا لا، اٹھا لا، اٹھا لا۔ کھوتے چڑھ گئے۔ بھر لئی، پٹھان ایویں وگے جاندے۔ کیا بن؟ ہور مار محمد علی۔ کی حال ہے؟ کدھر جاندا پیا؟ کنک لویں۔ کنکاں بڑیاں گھلن مال نوں، انہاں دیاں مجھاں جیہڑیاں نا راوی بریڈ دیاں مشہور مجھاں، پٹھے بڑے گھلدے۔ 25,000 کنال جیہڑی دا کنک نوں لیندے تے رجا کے مال نوں کھوائیندے۔ آ 4 کنالے دا ہی ویچنی ہے۔ لا لینے آ پیا نا، نہیں سر لین۔ کرین والے جیہڑے نر نال جا رہے، بھل کے آ گئے ساڈے پنڈ نوں۔ تے اج چرکا وڈھدے ودے نیں۔ اور اگلی گل جیہڑی میں آہنا بھئی او توں 3 لکھ پٹھے تھوڑے بندے، سارے وڈھے کرو۔ ہاں، تے او نمبردار ہے بزی ہالی، او تاں نہیں گئے اوتھے۔ او پیندا صبح۔ میں آہنا بھئی میں سرے آں نمبردار دے۔ اسی جی آودے گاؤں دے وچ داخل ہوئے آں تے آودے گھر دے بالکل نزدیک پہنچ کھڑے آں۔ ہاں؟ چڑھائی آ گئی، چڑھائی آ گئی، چڑھائی آ گئی۔ اچھا لے۔ اسی جی آودے گھر دے بالکل پہنچ آئے آں قریب۔ تے اج جیہڑا نا ایتھے اگائی تھوڑی جیہی گھتنی ہے۔ اگے ماشاءاللہ جیہڑا تھوڑی جیہی مٹی پائی۔ ایان وی دھکا لا۔ چل، چل۔ لانا ہی ہیگا۔ چل، چل، شاباش۔ گھر دے بالکل جیہڑا نا پہنچ آئے آں تے ایان وی جیہڑا نا مٹی اتار لیا۔ ایان وی لا لے۔ چلو، آ جا، توں دوئی کہی نا توں لا۔ ریڑھی کھولاں چیٹھو؟ ہاں جی، کھول دے۔ لو جی، مٹی لے کے اسی خیر سلامتی پہنچ آئے ہاں۔ تے کھوتی دے اُتے وزن سارا سارا، دوویں بھرا لگ پئے نیں۔ ہیں؟ اگیرے ہونا ہی ہونی اگوں ٹائر چ۔ منٹ مار، منٹ مار، منٹ مار، منٹ مار۔ ایتھے، لے۔ جی، اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں تہانوں یاد رکھنا اے۔ ایسے طرح لہندے پنجاب دی ثقافت تہانوں دکھاندے رہواں گے۔ اللہ حافظ۔